الطيبين الطاهرين وعلى أصحابه الهادين المهديين الراشدين المسترشدين صلاة سلاما كثيرا كثيرا. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قال إني جاعلك للناس إماما. صدق الله مولانا العظيم. درود پاک بابا سے میرے بسط واجب الاحترام علماء کرام، معزز سامعین کرام، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ آج ایک مرتبہ پھر تہاڈی اس جامعہ مسجد کے اندر برادر محترم جناب سیف اللہ قادری صاحب اور غلام مصطفیٰ رانجھا صاحب کی وساطت نال حاضری دا شرف حاصل ہویا۔ کئی مرتبہ حاضری دا شرف حاصل کرن دے باوجود تہاڈے لوگاں دی محبت وچ کمی نہیں ویکھی۔ اللہ تعالیٰ تہاڈی محبت سلامت رکھے۔ اللہ تعالیٰ ساڈے اس مذہبی رشتے نوں ہمیشہ قائم رکھے۔ جیسا کہ تہاڈے علم وچ ہے کہ آج دا دن او دن ہے کہ جس دن دل بندے علی، فرزند نبی، جگر گوشہ بطول، نواسہ رسول، امام عالی مقام، امام عرش مقام، سیدنا امام حسین رضی اللہ تعالی عنہ اور آپ دے جانثاران دیگر جنہیں سن انہوں نے جام شہادت نوش کیتا اور اسلام کی خاطر ایک عظیم قربانی پیش کی تھی۔ اس تو علاوہ بھی اس دن دیاں کئی نسبتاں نے۔ حضرت آدم علیہ السلام دی توبہ اسی دن قبول ہوئی۔ موسیٰ علیہ السلام دی قوم نو فتح فرعون کو ہوئی تے 10 محرم دا دن سی۔ یوسف علیہ السلام کنویں وچ گئے تے 10 محرم دا دن سی۔ یعقوب علیہ السلام نے یوسف دا کرتا اکھاں تے لایا تے اکھاں دی بینائی واپس آئی تے 10 محرم دا دن سی۔ حضرت یونس علیہ السلام مچھلی دے پیٹ چو باہر آئے 40 دن تو بعد 10 محرم دا دن۔ یعنی کہ اس دن کی نسبتاں بڑیاں نے، پر مشہوری ایسی کسی نسبت کو نہیں ملی جتنی ذکر حسین دی وجہ سے، جتنی شہرت ذکر حسین دی وجہ تو ملی، اُدھی وجہ ہے کہ اے شہادت وجود حسین دا سی لیکن اُدھے وچ حقیقت مصطفیٰ دا۔ جو کرنا بندے آندے جان کے تسی ادھر نہیں دیکھنا میرے حال میں۔ قبلہ صابر شاہ صاحب تشریف لے آئے کہ اس شہادت کو شہرت حاصل ہو اور پھر تسی یہ دیکھو کہ حسین نے ایسا کردار پیش کیتا کہ حضرت ابراہیم علیہ السلام نے جس وقت اپنے بیٹے دے گلے تے چھری رکھی نا تے بیٹے نے مشورہ دیتا سی ابا جان اکھاں تے پٹی بن لو، کدھرے اے نہ ہوئے کہ میری صورت ویکھ کے میرا پیار غالب نہ آ جائے، شفقت پدری دی وجہ تو تہاڈا ہاتھ رک نہ جائے۔ اور اتھے حسین کربلا دی سرزمین تے 18 سال دا علی اکبر قربان کیتا پر اکھاں تے پٹی نہیں بنی۔ اصغر ہتھاں تے قربان کیتا اکھاں تے پٹی نہیں بنی۔ قاسم نو قربان کیتا اکھاں تے پٹی نہیں بنی۔ اونوں محبت دی جوڑی قربان ہو گیا ویکھی، انہاں دیاں لاشاں تے گھوڑے دوڑ دیاں ویکھی پر اکھاں تے پٹی نہیں بنی۔
یعقوب علیہ السلام دے بیٹے دی جدائی پئی لیکن او جدائی سی بیٹا شہید نہیں ہویا دنیا تو پردہ نہیں کر گیا جدائی دے وچ وقت عیناہ من الحزن اکھاں دی بینائی چلی گئی بچے دی جدائی وچ رو رو کے او جدائی سی او دے وچ ملن دے امکانات نے لیکن علی اکبر دی جدائی او دے وچ زندگی وچ نہیں ملیا جا سکتا اس دے باوجود حسین دی اکھاں نور خدا نال روشن ہوئی پر اکھاں دی بینائی سلام سبحان اللہ اور پھر تسی دیکھو نوح علیہ السلام جدو اپنی کشتی لے کے جا رہے تے آپ دا بیٹا باہر رہ گئی کو کم رکھنا آپ دا بیٹا جنہیں آکھیا میں کشتی دا سہارا نہیں لینا میں درختوں تے چڑھ جاؤں گا میں پہاڑیاں تے چڑھ جاؤں گا اس وقت اللہ دے نبی نے عرض کی تھی مولا ہے میرا بیٹا رب فرمایا نوح یا نوح انہو لیس من آلک انہو عمل غیر صالح ادا ایک بھی انسان والا کم نہیں اے تیری یار وچوں ہے ہی نہیں نبی بھی آکھے مولا ہے میرا پتر حالانکہ پتر بے ایمان سی لیکن حسین صدقے تیرے 18 سال دا سیرے والا ٹورے پر ہائے نہیں کی تھی ہائے نہیں کی تھی بلکہ اپنی آلے بیت نو خطبہ دیتا حسین نے اے زینب اے دسو کیا کوئی عورت اذان دے سکتی ہے عرض کی تھی ویر نہیں دے سکتی بسم نہ کرے بڑا پیارا چل رہا سی ابتدا میں کیا کوئی عورت اذان دے سکتی ہے عرض کی تھی نہیں کیا عورت اونچی آواز میں قرآن پڑھ سکتی ہے سیدہ زینب نے عرض کی تھی ویر نہیں عورت اونچی کیوں نہیں بول سکتی قرآن دی تلاوت ہی کرنی ہے نا عرض کی تھی کہ نانا جان دی شریعت ہے عورت دی آواز بھی پڑھتا ہے غیر محرم عورت دی آواز بھی نہ سنے فرمایا بس یہی سمجھانا چاہنا شکر ہے تینوں نانا جان دا کول اٹھا دے جدوں حسین قربان ہو جائے تے تیرے بابیلے دی آواز نہیں گانی چاہیے جدوں قرآن عورت اونچی آواز نہ نہیں پڑھ سکتی تے عورت لوہا کیویں پڑھ سکتی عورت بدن کیویں چاک کر سکتی ہے آپ نے فرمایا کہ خبردار من ضرب الحدود وشق الجیوب ودعا بدعوى الجاہلیہ فلیس منا میرے نبی نے فرمایا جڑے اپنے منہ تے تمانچے مارے اپنا بدن چاک کرے اور جاہلیت والے قوانین اپنائے مصطفیٰ نے فرمایا میرے جو ہو ہی نہیں سکتا میرے نبی نے فرمایا میرے جو نہیں ہو سکتا بلکہ حسین نے درس دیتا میری بہن جدو حسین قربان ہو جائے تو یاد تے بڑا آواں گا جدو مصلی ویلا ویکھو گے تے حسین یاد بڑا آئے گا اس وقت گھر خالی ویکھو گے حسین یاد آئے گا پر یاد رکھنا ہائے نہیں کرنی اے سوچنا ببشر الصابرین سبحان اللہ کہ اللہ کی فرما رہے ان اللہ مع الصابرین اللہ صابرین دے نال ہے اور بشارت بھی صابراں نوں ہے اس واسطے ہائے نہیں کرنی حسین نے تلقین کی تھی اور پھر دیکھو امام علی مقام دی ازواج مطہرات جو 4 بیویاں 5 شادیاں نے آپ دیاں جڑی میرے مطالعے چ گزریاں ہو سکتا ہے کسی دی اور نظر وچ اس تو زیادہ نکاح بھی ہو بہرحال 5 نکاح آپ دے جنہاں وچوں 4 ازواج کربلا دے میدان وچ آپ دے نال اگلی گل سن لینا ام لیلا حضرت علی اکبر دی والدہ تھوڑی جی میں بھی دس دیاں کہ لوگاں دے ذہن وچ خیال ہے کہ صحابہ مخالف سن ام لیلا ہے کون کہ تانوں پتہ ہے کدی پوتی ہے حضرت عروہ بن مسعود دی پوتی ہے اس سرکار کا صحابی ہے علی اکبر دوسرا جے عروہ بن مسعود کا اور ایک بیوی آپ دی ام اسحاق جیڑی فاطمہ صغرا دی ماں ہے جیڑی صغرا مدینہ طیبہ وچ رہ گئی او کدی بیٹی ہے حضرت طلحہ دی جیڑا عشرہ مبشرہ صحابہ بھی سسر نے حسین دے جے مخالفت ہون تے انہاں دے گھر رشتے کرے جاندے رشتے کیتے جاندے نو گھراں وچ اور پھر حضرت فاروق اعظم دے بیٹے حضرت عبداللہ ابن عمر کو ایک کوفی نے کربلا دے واقعے تو بعد ایک مسئلہ پوچھیا کہ اے عبداللہ ابن عمر احرام دی حالت وچ مچھر مارنا جائز ہے حضرت عبداللہ ابن عمر نے فرمایا تو کتھوں دا رہن والا ہے آکھن لگا کوفے دا فرمایا بے ایمانہ لعنتیا مچھر مارن دا مسئلہ پوچھ کر ذرا اے تے دس نواز رسول نو مارنا جائز ہے کس قدر محبت کرتے ہیں مصطفیٰ دی اہل بیت نال صحابہ اور ایک گل ذہن وچوں کڈ دیو کوئی اے آکھے کہ صحابہ نے حسین نو دین تے قربان ہون واسطے بھیج دیتا تے آپ مدینے بیٹھے رہے نا اگر حسین نے صحابہ نو کہیا ہوندا نا کہ میرے نال چلو میں یزید نال جنگ کرن چلے ہاں
تے کوئی صحابی مدینے نہ رہنا تے حسین جنگ دے ارادے واسطے تے نکلیا نہیں. جنگ دے ارادے واسطے بندہ جائے تے بیویاں نال لے کے جاندا, پردے دار خواتین نوں نال لے کے جاندا. جنگ واسطے اگر حسین نکلدا تے اصغر لے کے نہ جاندا, لشکر لے کے جاندا. امام علی مقام جنگ دی نیت واسطے نہیں گئے, فساد کرن واسطے نہیں گئے. امام علی مقام جس وقت مدینہ طیبہ تو چلے تے آپ مکہ شریف پہنچے, اتنے صحابہ نے آپ کو روکیا اور کیا حسین تسی کوفہ نہ جاؤ. آپ دے بھائی حضرت مسلم بن عقیل شہید ہو چکے سن, لیکن حضرت امام حسین کو خبر نہیں سی پہنچی. بار بار صحابہ دے روکن دے باوجود امام حسین چونکہ وہ فیصلہ سی. اور دوسری گل کہ حضرت امام حسین نے فرمایا, میں اپنے ابا جان کو حضرت علی کو فرمان سنیا کہ حضرت علی نے فرمایا کہ نبی علیہ السلام نے فرمایا کہ ایک دمبے دے نال مکہ شریف کی حرمت کو پامال کیتا جائے. تو امام حسین نے فرمایا کدھر او دمبا میں ہی نہ بن جاؤں, اس واسطے میں مکہ چھوڑ کے چلے ہاں. اور آپ ترے کہ رستے وچ ایک شاعر ہے جنہوں لوگ فرزوق آختے ہیں, کئی فرزق آختے ہیں, اصل نام علماء فرماتے ہیں فرزدق. وہ شاعر ملیا, آل بیت نال بڑی محبت کرنے والا سی. انہیں حسین نو ملاقات کر کے آکھیا کہ حسین ابن علی میں کوفے تو آ رہے ہیں. آپ نے فرمایا کوفے دے حالات تے بیان کر. کوفے والے لوگوں نے مینوں خط لکھے نے, کیسے نے وہ لوگ؟ فرزدق شاعر کہنے لگا حسین انہاں دے یقیناً ہمدردیاں تیرے نال کردے نے, دل انہاں تیرے نال جوڑے نے, پر تلواراں انہاں دیاں یزید نال. آپ نے فرمایا فرزدق تو کیویں آکھدا ہے؟ کہنے لگے حسین میں انہیں کوفے تو آ رہا, تیرے ویر مسلم دی لاش میں کوفے دے چوک وچ رکھیا دیکھی. حسین نے فرمایا شکر کر. اس آکھیا شکر کیڑی گل دا؟ لاش لٹکی ویکھی تاں واسطے. آپ نے فرمایا اس گل دا نہیں, شکر اس گل دا کردا پیا کہ شکر کر لٹکی ویکھی یا جھکی نہیں ویکھی. لاش جھکی نہیں ہے ویکھی, شکر کر لٹکی ویکھی یا. میرا بھائی حق تے شہید ہو گیا اور میں وہ جانا ضرور ہے, کل تو کوئی انج نہ آکھے حسین ویر کو شہید کرا کے آپ اتھی رک گئے, موت کو ڈر گیا. نہ میں فساد کرن نہیں چلیا, میں انہاں نال گل کراں گا کہ میں امن و امان نال اتنے زندگی گزارنا چاہنا. لیکن نہ لوگو, یزیدیاں دا ارادہ ہی کچھ اور سی. جس وقت امام علی مقام امام حسین رضی اللہ تعالی عنہ, دیکھو نا یہ کوئی حادثاتی واقعہ نہیں, اس نے مصطفیٰ کریم علیہ السلام نے ساڑھے سرگو دے چک مولوی صاحب ساڑھے مسلکوں نے لکھیا کہ حسین دے غم وچ رونا ایک عجیب حرکت ہے. میں آکھا تیرا مرنا ہوئے نا تو میں ٹھول ڈمکے لے کے آواں گا, تینوں پتہ لگے گا عجیب حرکت ہے یا کی کیتا جاتا ہے, کی تاثرات ہوتے ہیں. اسی تے رو کے حسین دی بارگاہ وچ نذرانہ عقیدت پیش کرنے, رسول اللہ دے خاکے شائع کیتے جان. امریکہ وچ فلم بڑی تے سرگو دے کرن دا پھر کیڑا فائدہ؟ پوچھو نا مولویاں, اتنے وقت برباد کر رہے ہو. آخر کہ نہیں حضور دی بارگاہ چ عقیدت پیش کر رہے ہیں. اسی بھی یہی کہیں گے اسی حسینی ہیں, رو کے حسین دی بارگاہ چ عقیدت پیش کر رہے ہیں. ایتھے مصطفیٰ کریم علیہ السلام نے حسین پیدا ہوئے تے سرکار نے دسیا کہ ان ابنی بارض یقتل یقال لها کربلا. امام علی مقام پیدا ہوئے, میرے نبی نے فرمایا اے میرا بچہ کربلا دی سرزمین تے شہید ہوئے گا. میرے نبی دا نواسا حسین سرکار گود وچ لے کے بیٹھے نے, فرشتیاں دا تانتا بن گیا. میرے نبی نو مبارکاں دین, سرکار دی بارگاہ وچ عطیہ عقیدت پیش کرن. جبریل نے فرشتیاں نو تعارف کروایا. جبریل کہندا ہے یہ وہ بچہ ہے جس کے مدح خواہر دو سما ہوں گے. یہ وہ بچہ ہے جس کے مدح خواہر دو سما ہوں گے. یہ وہ بچہ ہے جس کے بچے بھی راہ خدا پہ قربان ہوں گے. میرے بچے بھی راہ خدا بھی شہید ہو جائیں. اور پھر نبی علیہ السلام نے بچپن میں دس دیتا کہ حسین بلکہ تاریخ کی کتاب لکھی ہے ملا حسین باز کاشفی نے روضۃ الشہداء, وہ ایک واقعہ لکھا کہ جس دن حسین پیدا ہوئے تے
دے گھر تے شریف فرمان نے تے جبریل آیا سرکار نو مبارک دین واسطے۔ جس وقت جبریل امی مبارک دین واسطے آئے نا تے گلی چ ایک فرشتہ ویکھیا جدا نام سی پطرس، منہ دا پیا سی، چوتھے آسمان دا فرشتہ، 70,000 فرشتہ او دے تابع۔ جبریل نے آ کے پوچھا تینوں کی ہویا؟ کہنے لگا اللہ نے حکم دیتا سی، صحیح طور تے بجا نہیں لیا سکیا، سستی ہو گئی، رب سزا دیتی، میرے پر جلا کے راکھ کر دیتے، میرا عہدہ لکھو لے، میں نو معزول کر دیتا۔ اس فرشتے نے جبریل نو پوچھا تسی کدھر؟ جبریل فرمایا کہ میں سرکار نو اللہ دے محبوب نو رب دو طرح عنایت کیتا تے میں مبارک دین چلے۔ اس فرشتے آکھیا مینوں بھی نال لے چل، اللہ دے محبوب دے در تے جاواں، ہو سکدا رب میری محبوب دی سفارش میرے حق وچ قبول کر لے۔ فرشتے نو جبریل نال لیا، پہنچے فاطمہ دے گھر تے سرکار نو مبارک دیتی۔ پطرس نے عرض کیتی یا رسول اللہ تعالیٰ نے میرے پر جلا دیتے، 70,000 فرشتہ میرے تابع سی، مینوں میرے عہدے تو بھی معذور کر دیتا، آقا دعا کرو رب نو میری سفارش کرو کہ اللہ مینوں عہدے تے بحال بھی کرے، میرے پر بھی واپس دے۔ میرے نبی فرمایا اتنا نکا کم تے ایڈی وڈی سفارش، ایڈی وڈی سفارش، یا رسول اللہ مہربانی کرو مینوں تے اپنا عہدہ اور پر چاہیے۔ فرمایا اور یہ کم تے اج جمن والا حسین بھی کر سکتا، یہ تے حسین بھی کر سکتا۔ قریب آئے میرے نبی نے حسین نو اٹھایا، فرشتے نو کہا سینہ مس کر، حسین دے سینے نال فرشتے دا سینہ لگیا، پر بھی رب لوٹا دیتے تے اودا بھی واپس کر دے۔ اقتدار دی جنگ نے، یاد رکھنا حسین اگر قربانی نہ دیندے تے اج نمازاں کون پڑھدا، اج اسلام ساڈے تک کیویں پہنچیا؟ امام علی مقام نے قربانی دتی، حسین ابن علی نے دین دا پرچم بلند کیتا، اس انداز نال سجدہ کیتا کہ عاشق کہندا میدان کربلا میں ہوا کار ساز کون، میدان کربلا میں ہوا کار ساز کون، تیغوں کے سائے میں ہے عبادت گزار کون، اور مسجد کی ہر دیوار سے آتی ہے یہ صدا، دیتے نہ سر حسین تو پڑھتا نماز کو، دیتے نہ سر حسین تو پڑھتا نماز کو۔ حسین نے تے قربانی دیتی لیکن اے نہیں دیکھیا، اور پھر یاد رکھنا میں پہلے بھی عرض کی تھی، حسین نے واویلا نہیں کیتا، ہائے نہیں کیتی، بدن چاک نہیں کیتا، منہ تے تماچے نہیں مارے، کیوں کو پتہ سی ان اللہ مع الصابرین، اللہ صابرین نال اللہ۔ اور پھر اگر کوئی آکھے نا کہ اسی جی حسین دی یاد ایک سوگ منانے ہیں تے اسی جس انداز نال بھی ماتم کر لئیے جو کر لئیے، ہدیہ چیزیں تصویر پیش کرنے ہیں تے دلیل پیش کرتے ہیں کہ حضرت ویسے کرنی بھی تے دن شہید کر دیتے سن، سرکار کا دن دے مبارک شہید ہو یا عہد وچ۔ میں کہنا پہلی گل تے اس بحث وچ پینا ہی نہیں، پہلی گل تے ایک بھی معتبر روایت لے کے آکے ویس نے دن شہید کیتے ہو، باقی جھگڑے تے بعد کوئی معتبر روایت لے کے آئے۔ ایک گل اور دوسری گل جڑی میں پیچھے کیتی کہ صحابہ قربانی نہیں دیتی، 21 افراد سن آل بیت اطہار دے، 21 افراد حسین دے بھتیجے، پانجے، امام علی مقام دے بیٹیاں سمیت 21 افراد آل بیت دے، تے کتنے نفوس ذبح ہوئے، شہید ہوئے، اونچی آواز نہ بول، 21 سن تے 51 کون سن؟ یا صحابی سن تے یا صحابہ دے بیٹے سن۔ تو نا امام علی مقام جس وقت کربلا دی سرزمین تے پہنچے نا، ایک صحابیہ سی جڑی حضرت فاطمہ دے گھر ملازمہ سی، خادمہ سی، عبداللہ بن واب کلبی دی والدہ سی، واب کلبی دی بیوی سی۔ جس وقت حسین کربلا پہنچے ہو کوفے دے قریب رہندے سن تے انہوں پتہ چلیا نا تے ماں روے پئی، پتر نے ماں دے پیر چوم کے عرض کیتی امی جدوں دے ابا جان فوت ہوئے تانوں روندیاں نہیں ویکھیا، اج کیوں روئے ہو؟ ماں نے آکھیا بیٹا
کربلا بھی حسین پہنچ چکے ہیں. میں حسین دی ماں دی خادمہ رہی ہوں. قیامت نو فاطمہ پوچھے گی کہ تو تے کوفے دے قریب رہندی سی, میرے پتر واسطے تو کچھ نہیں کیتا, تے میں کی جواب دیا؟ اس وقت پتر نے ماں دے قدم چوم کے عرض کی تھی, امی جان تسی حکم تے کرو. فرمایا جا حسین دے قدمہ تو قربان ہو. حضرت عبداللہ بن باز کربی اپنی والدہ اور اپنی بیوی نو نال لیا, امام علی مقام دے خیمے وچ پہنچے. امام حسین نے فرمایا عبداللہ سوچ سمجھ کے فیصلہ کر, یزید دیاں تلواراں یزیدیاں دیاں چمک رہی نے میرے خلاف. تیری شادی نو 13 15 یا 17 دن مختلف روایات ہی چاہتا ہے, کچھ دن گزرے, اے نہ ہوئے کہ جذباتی فیصلہ کر دینا. اجے بھی سوچ لو. ماں کہنے لگی حسین میں تیری ماں دی نوکرانی رہی ہوں, میں تیرا مقام اچھے انداز نہ سمجھتی ہوں, گھبران کی ضرورت نہیں, میں سوچ سمجھ کے فیصلہ کیتا ہے. اس وقت حسین نے اس شخص کی بیوی نو پوچھیا تیرا بھی حق کے اپنے خامن تے, کوئی گل ہے تے دل وچ او بیان کر. او عورت کہنے لگی حسین میں اپنے خامن نال گل کرنا چاہنی ہوں. خامن نال گل کیتی, آکھے عبداللہ میری گل سن, مصطفیٰ دا فرمان مینوں پتہ ہے کہ نبی علیہ السلام نے فرمایا جڑا راہ حق وچ شہید ہوے اودے خون دا قطرہ زمین وچ بعد ہی ٹکدا ہے, اودے گناہ بھی معاف ہو جاندے نے تے خدا دی زیارت بھی ہو جاندی ہے, اللہ نو جنت بھی عطا فرماندا ہے. میں اس شرط تے جان دیندی ہاں پہلے وعدہ کر جنت تاں جائے گا جے مینوں بھی نال لے کے جائے. امام علی مقام نے فرمایا گل ادھے نال نہ کر, جنتی جوانہ دے سردار نال کر. اے تے تیرا خاوند دے تے تینوں لے کے جائے گا. میں اج ہی وعدہ کرنا ایک قدم رکھے نہ رکھے حسین ادو تک جنت جانے گی جب تک تینوں نہ لا. امام علی مقام نے فرمایا ماں دی طرفوں بھی اجازت, اے عبداللہ بیوی دی طرفوں بھی اجازت, ہن تو اپنی گل دس. عبداللہ نے حیدری نعرہ ماریا, رو کے عرض کیتی نانا میں گھبران والا نہیں, تعال اللہ یہ شیبہ ہے باب پاؤں کا اور پیا ہے دودھ ہم لوگوں نے غیرت والی ماں کا. میں غیرت والی ماں دا دودھ پیتا, میں پیچھے ہٹن والا نہیں. عبداللہ بن وہب کلبی میدان کارزار وچ پہنچیا, یزید دے کتیاں نو آواز دتی, ہن سارے ویکھن اے آن والا کون ہے, اپنا تعارف تے کروا. انہیں کیا میں او شخص اودی سائڈ لین واسطے آیا, اودی محبت وچ آیا جیدے نانے دی وجہ تو خدا دی پہچان ہوئی. کہ اپنے گھر دی فکر کر, اپنی بیوی دی فکر کر. اس آکھیا اتنے رشتے چھوڑ کے حسین واسطے آیا. انہوں نے کہا بیوی اور ماں والا رشتہ بڑا پیارا رشتہ ہے, ماں دا رشتہ بھی بڑا محبوب رشتہ ہے. آکھے میں سارے رشتے حسین دی جتی تو قربان کر دیا. اور او شخص حسین دی خاطر قربان ہویا, صحابی دا بیٹا سی, وہ صحابی رسول دا بیٹا سی. اور پھر ایک گل اور یاد رکھنا, اللہ فرمایا نا انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا. بڑے غور نال جملہ سننا, آیت کریمہ تسی سنی ہوئی تھی کہ اللہ فرماندا اہل بیت دے قریب ناپاکی نہیں آ سکتی. کیوں؟ کی وجہ اہل بیت دے قریب کیوں نہیں آ سکتی؟ کیونکہ رسول اللہ دی اولاد ہے. سمجھ آئی میری گل دی؟ مقام کس وجہ تو ملیا؟ نبی علیہ السلام دی وجہ تو ملیا نا. بڑے پتے دی میں گل کرن لگا جے, عقیدے دی گل. حضور دی وجہ تو اہل بیت دے قریب تے پھر نبی دے قریب تصور ہی نہیں, نبی دے نزدیک تصور ہی نہیں. جے اہل بیت دے قریب ناپاکی نہیں جا سکتی تے نبی دے نزدیک تے سوچ ہی نہیں نہ سکتا بندہ. اور ناپاکی رجس کینوں کیا جاتا ہے؟ قرآن 14 چیزاں دا ذکر آیا ہے رجس, جہدے وچ منافق بھی رجس ہے, گمراہ بھی رجس ہے, شرابی بھی رجس ہے, زانی بھی رجس ہے, جھوٹا بھی رجس ہے, بے ایمان بھی رجس ہے, امانت وچ خیانت کرتا ہے,
ਉਹਦੇ ਬਾਰੇ ਵਿੱਚ ਵੀ ਉਲਮਾ ਨੇ ਲਿਖਿਆ ਉਹ ਵੀ ਪਲੀਤ ਹੈ ਨਿਜਸ ਹੈ ਔਰ ਇਤਨੀਆਂ ਪਲੀਤੀਆਂ ਇਹ ਜਿਤਨੀਆਂ ਨੇ ਸਾਰੀਆਂ ਦੇ ਬੈਤ ਦੇ ਕਰੀਬ ਨਹੀਂ ਜਾ ਸਕਦੀਆਂ ਤੇ ਹਜ਼ੂਰ ਦੇ ਨੇੜੇ ਨਹੀਂ ਆ ਸਕਦੀਆਂ ਪਤਾ ਇਹ ਚੱਲਿਆ ਫਿਰ ਸਿੱਦੀਕ ਤੇ ਉਮਰ ਤੇ ਪਾਕ ਨੇ ਨਾ ਜਿਹੜੇ ਅੱਜ ਵੀ ਮੁਸਤਫਾ ਦੇ ਕਦਮਾਂ 'ਚ ਲੇਟੇ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਅੱਜ ਵੀ ਮੁਸਤਫਾ ਦੇ ਕਦਮਾਂ 'ਚ ਲੇਟੇ ਨੇ ਜੇ ਨਾ ਪਾਕੀ ਵਾਲੇ ਬੈਤ ਦੇ ਕਰੀਬ ਨਹੀਂ ਜਾ ਸਕਦੀ ਤੇ ਰਸੂਲ ਦੇ ਕਰੀਬ ਕਿਵੇਂ ਜਾ ਸਕਦੀ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਉਹ ਹਿਦਾਇਤ ਦੇ ਸਨ ਜਿਸ ਵਜ੍ਹਾ ਤੋਂ ਕਿਉਂਕਿ ਗੁਮਰਾਹ ਵੀ ਨਾ ਪਾਕ ਹੈ ਉਹ ਵੀ ਰਿਜਲ ਸੇ ਜੇ ਇਹ ਗੁਮਰਾਹ ਹੁੰਦੇ ਤੇ ਮੁਸਤਫਾ ਦੇ ਦਾਮਨ ਦੀ ਜਗ੍ਹਾ ਕਿਉਂ ਮਿਲੀ توجہ کرنا اور یہ یاد رکھنا صرف ضمن گل کرتے ہیں میرا مضمون نہیں کہ اگر باغ پدک کی گل ہے فدق بھی کیا جاتا پدک بھی کیا جاتا ہے حصہ نہیں ملیا توجہ میرے پاس نہیں دیتا گیا جتنا عرصہ خاتون جنت زندہ رہی اس باغ دا وظیفہ وصول کر دیا رہی جے اگر صدیق اکبر نے زیادتی کی تھی پھر وہ سب وظیفہ کیوں وصول کر دیا رہی مخالفت نہیں کی تھی فاروق اعظم دے دور میں عثمان غنی دے دور میں اگر حضرت علی کی حکومت آ گئی سی حضرت علی نے باپ کیوں نہیں واپس کیتا سوال ہوتا ہے جی فاطمہ زہرا رضی اللہ تعالیٰ نے وصال کر دیا سن تو انہوں نے پتر تے زندہ سن انہوں نے دے دیتا جاتا بہرحال صحابہ دی آل بیت نال محبت سی تسی میرے کو سنیا الا المودہ تو بالقربہ آل والے بیت نال پیار کرنا چاہیے تے صحابہ تے قرآن مصطفیٰ کو سنیا سی صحابہ نے تے مصطفیٰ کو قرآن سنیا بہرحال میں کل دور لے گیا امام علی مقام میدان کربلا وچ قربانیاں پیش کیتیاں پر حسین نے صبر دا پیمانہ لبریز نہیں صبر دا دامن نہیں چھڑیا امام علی مقام نے جس وقت آپ دے بیٹے علی اکبر جان لگے نہ کہ اجازت منگی تے حسین نے کہا تو تے تصویر مصطفیٰ ہے جے تو جدا ہو گیا میں نانا جان دی زیارت کرنی ہوئے تینوں ویکھ کے پیاس بجھا لے عرض کیتی ابا جان کل کوئی انج نہ آکھے پتریے قاسم دی واری آئی تے ٹھل نہ لائی جدو اپنے سکے پتر دی واری آئی تے روک دیتا آپ نے فرمایا جا پھوپھی زینب کو اجازت لے جن نے اپنے پیارے پھول اونوں محمد قربان کر دیا حضرت علی اکبر خیمہ زینب وچ پہنچے آ کے عرض کیتی پھوپھی جان ابا جان کو اجازت لئی جامع شہادت نوش کرن چلیاں یزید دیاں کتیاں دیاں آوازاں پہ آندیاں نے حل من مبارز تے میں جانا چاہنا ابا جان نے حکم دیتا کہ اجازت پھوپھی کو لے پھوپھی جان نے متھا چومیا اجازت دیتی اس تو بعد ماں لیلا بلائے ماں رباب نو ملیا علی اکبر نے سکینہ دا متھا چومیا دادی البنین دے قدم چومے شاہ بانوں کو دھپکی لئی حسین سواری لے کے کھلوتے نے امام علی مقام دا بیٹا شبیہ رسول سواری تے سوار ہون لگیا پلٹ کے سکینہ وال ویکھیا اکھاں وچ آنسو آ گئے حسین نے فرمایا اکبر ہن روندا کیوں ہے عرض کیتی بابا جان میں لشکر دی وجہ تو نہیں گھبرایا پیاس دی شدت دی وجہ تو نہیں رویا آج رویا اس طرح کہ یاد پیاوے آج سغرا مینوں جیڑی روندی سی وچ مدینے نال اودے سی میں وعدہ کیتا اج گزر کے کئی مہینے بابا جان سغرا کی یاد آ گئی آپ نے فرمایا بیٹا تو سوار ہو سواری تے علی اکبر سوار علی اکبر نے دیکھیا سیدہ سکینہ قریب آ گئی رو کے عرض کیتی علی اکبر ایک میری آخری خواہش علی اکبر کہنے لگا پیر کہتے سہی رو کے عرض کیتی ویرا جدو ویر کوڑی چڑھ دے نے تے پھرا بھیڑا نو لاگ دے نے تے میں تیرے کو لاگ لین واسطے آئی ہاں امام علی اکبر نے فرمایا ذرا ہاتھ دیاں ہتھیلیاں سیدھیاں کر علی اکبر نے دو آنسو گرائے ایک دائیں ہتھیلی تے ایک بائیں ہتھیلی تے آپ نے فرمایا لے میری پیر آج آنسواں تو سوا دین واسطے کچھ نہیں عرض کیتی
آنسو دو، ایک تے میرا دوجا کدھر کرا؟ آپ نے فرمایا ایک تو رکھ لے، دوجا سغرا نو جا کے مدینہ دے دے۔ علی اکبر میدان کربلا وچ پہنچے، دیکھیا یزید دیاں کتیاں نے کسی دی جرت نہیں کہ علی دے پوترے دا سامنا کرے، کوئی سامنا نہیں کردا۔ ساریاں نے ویکھیا کہ آن والا کون؟ کسی نے آواز دیتی، علی اکبر آ گیا۔ پوچھیا نہیں ذرا تعارف ادھے کولو پوچھو کہ آن دا انداز، ذوالفقار حیدری ہاتھ وچ علی ورگا انداز آن دا۔ پوچھیا آن والیا تو کون ہے؟ ذرا اپنا تعارف تے کروا۔ آپ نے فرمایا تقسیم ہوئی دولت دی گھر سے ہمارے، تقسیم ہوئی دولت دی گھر سے ہمارے، پڑھتا رہا جبریل امین گھر میں ہمارے، ہے چند قدم خلد بری گھر سے ہمارے، نانا ہے نبی اپنا وطن دور ہمارا، آدم سے جو پہلے تھا وہ تھا نور ہمارا۔ آدم سے جو پہلے تھا وہ تھا نور ہمارا، اور سر دینا عبادت میں ہے دستور ہمارا۔ تعارف کروایا تے 300 یزیدی فنار کی مختلف روایات کے مطابق۔ اس تو بعد ایک مرتبہ پھر خیمے وچ لوٹے، فرمایا ابا جان اگر اے پیاسا ہاں تے میں اے حال کر چھڑیا، یہ پانی پیتا ہوندا تے پھر۔ اور بعد مورخین نے لکھا حسین نے علی اکبر کو اپنی زبان چسائی، فرمایا ایک وہ زبان ہے جڑی نانا جان دی زبان نال مس ہوئی، لے اے زبان برکت واسطے چوس لے۔ علی اکبر پھر پہنچے اور ایک شخص موکم بن طفیل اور ایک طارق بن اشس، جس وقت علی اکبر کے مقابلے طارق بن اشس آیا اور بڑا مشہور سی کہ بڑی اچھے طریقے نال جنگ کرتا ہے، تلوار چلان دا بڑا انداز ہے، جس وقت وہ سامنے آیا نا تے علی دے شیر نو ویکھ کے کپ کپی تاری ہوئی۔ علی اکبر نے انج دا وار کیتا کہ اودے بدن سمیت اودے گھوڑے دی پشت بھی کٹ کے رکھ دیا۔ اور پھر موکم بن اشس آیا 1000 دا لشکر لے کے، کلے علی اکبر نہ لڑن واسطے۔ خدا کیا ویکھے میرا بڑا شور ہے، بڑا چرچے ہی، شام تو عراق تک میرے چرچے نے۔ آپ نے فرمایا تیرے شام تو عراق تک چرچے نے تے میرے آسمانہ تے چرچے نے۔ یہ بیٹا پتر ہوندہ تے کل آندہ نا 1000 دا لشکر نہ لے کے کیوں ہوئے؟ کیا ہے یہ جنگ دا دستور ہے، یہ جنگ دا اصول ہے۔ دوستان گرامی ایک بیمان نے جنگ دے قواعد و ضوابط کو ہٹ کے بیمانی کی تھی، علی اکبر نے پشت تو نیزہ ماریا، اور بعض نے لکھا کہ سینے چو نیزہ ماریا، نیزہ لگیا علی اکبر نے جگر دے اندر اور آپ گرے۔ حسین دوڑے، دیکھیا ابن اساکر نے لکھیا کہ حسین ابن علی 56 سال 5 مہینے 5 دن آپ دی عمر ہے۔ امام حسین دی داڑھی دا کوئی وال سفید نہیں۔ جس وقت علی اکبر دا لاشا چکیا نا سید نے تے ساری داڑھی دے وال چٹے ہو۔ ابن اساکر نے اس روایت میں نقل کیتا۔ علی اکبر دی میت اٹھائی، چشمان فلک نے ویکھیا کہ ہونے واویلا کرے گا، ماتم کرے گا، گلا کرے گا۔ 18 سال کا جوان تصویر مصطفیٰ قربان ہو گیا۔ حسین نے آنسو بہائے، چشمان فلک نے ویکھیا، کربلا دا ذرہ ذرہ ویکھ رہے۔ حسین نے آسمان وال ویکھیا، علی اکبر دا چہرہ ویکھیا، آسمان وال ویکھیا، لباں تے مسکراہٹ آ گئی۔ امام علی مقام مسکرا کے آسمان وال ویکھیا، عرض کیتی مولا قاسم قربان ہویا میں بے صبر نہیں، عباس قربان ہویا بے صبری نہیں، مولا جی میں تو راضی انجے تیرا حسین راضی۔ اتنا کہنا سی، چشمان فلک نے ویکھیا کہ حسین کہندا جس حال میں تو رکھے وہ حال
دیکھ لو جنہ جوان پتراں دیاں میتاں چکیاں انہاں نوں پوچھ کے دیکھو یہ حوصلہ حسین دا کہ میتاں ٹھکانے بھی لائیاں تے نماز بھی نہیں چھڈی تلاوت کلام پاک بھی نہیں چھوڑی اور آئے نا جس وقت سیدہ زینب دے خیمے جدو اپنی واری آئی تے آ کے سیدہ زینب نو عرض کیتی تیرا ویر حسین آ گیا ہن میں آخری سوار ہاں تے میں جانا چاہنا کہ دوسری گل اے اج وار کی ہے زینب نے آکھیا جمعہ حسین رو پہ زینب نے آکھیا ویرا جمعے دا نام سن کے رویا کیوں آپ نے فرمایا رویا اس تو کہ جنہاں دے گھر بھی سورہ جمعہ نازل ہوئی اج جمعے دا دن نہیں جمعہ بھی نہیں پڑھ سکتے امام علی مقام روئے تے فرمایا میں خطبہ دینا چاہنا کیویں خطبہ دیاں اس وقت حسین نے خطبہ دیتا فرمایا ویرا اج منبر تے نہیں اج ایتھے کھڑے ہو کے خطبہ دے عام مقتدیاں نوں نہیں مصطفیٰ دی اہل بیت کو خطبہ دے اس وقت آپ نے خطبہ دیتا میری بہن کہ میں چلے ہاں لیکن اپنا سینہ چاک نہیں کرنا سینہ کوبی نہیں کرنی پٹنا نہیں ماتم نہیں کرنا واویلا نہیں کرنا صبر کرنا امام علی مقام نے فرمایا صبر دا پیمانہ لبریز نہیں کرنا حسین شہید ہوئے اے میری بہن رب دا قرآن یاد کرنا ہے کہ رب تعالیٰ نے فرمایا ان اللہ مع الصابرین اللہ تعالیٰ فرماتا ہے وَنَقْسٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْجُوعِ وَنَقْسٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ اللہ صابرہ نہ لے اور اللہ جنہ کو امتحان لے گا کہ اللہ تعالیٰ بشارت بھی صابرین میں پیا دے گا امام علی مقام نے فرمایا میری بہن ہن میرے جان دا وقت ہے میرے کول میرا بھائی حسن نہیں میرا ویر عباس نہیں میرے بابا علی نہیں نانا جان نہیں ماں فاطمہ نہیں میرا رشتہ دار تیرے تو علاوہ میرا قریبی کوئی نہیں اے زینب جے اج ویر عباس ہوندا رکاب پکڑ کے سوار کردا ویر حسن ہوندا تے میری سواری دیاں لگاماں پکڑدا اگر میرے باپ علی ہوندے تے ذوالفقار حیدری پکڑاندے ماں فاطمہ ہوندی متھا چومدی نانا مصطفیٰ ہوندے پگڑی سر تے رکھ کے سوار کر دے آنا زینب ہن میرا کوئی تیرے تو علاوہ قریبی رشتہ نہیں تو میری بہن ہے میریاں رگاں وچ علی دا خون تیریاں رگاں وچ بھی علی دا خون اوے جد نانا میرا جنوں چلے تے جبریل رکاب تھمایا جد بابا خیبر نوں چلے تے نبی پاک نے آپ چڑھایا کوئی نہیں واگا پکڑن والا جدا بار حسین دا آیا اے میری بہن زینب ہن جلدی کر حسین نو سوار کر میرے تو بعد سوار کوئی نہیں ہن میرا ویر عباس بن کے رکاباں پکڑ حسن دی ادا وانگو لگاما تھا نانا بن کے میرے سر تے پگڑی رکھ ماں فاطمہ بن کے متھا چوم علی دی ادا وانگو ذوالفقار حیدری پکڑا سیدہ زینب نے سر تے پگڑی رکھی او کیڑی پگڑی جیڑی معراج والی رات میرے نبی سر تے بن کے اللہ دی ملاقات واسطے گئے سن سیدہ زینب نے سر تے پگڑی رکھی ویر دا متھا چومیا تاجدار گولڑا آپ نے قلم چکیا کہ سر پہ زینب نے جو سر چوم کے باندھی دستار ارے سر پہ زینب نے جو سر چوم کے باندھی دستار بن سور کے جو ہوا دل حیدر پہ سوار شور اٹھا کے گلے باغ بطول آتا ہے
سواری دوڑائی کسی دی جرت نہیں کہ علی دے پتر دا سامنا کرے سارے یزیدی چھپ گئے حلم مبارز کہن والے لک گئے نکلدا کوئی نہیں کربلا دا ذرہ ذرہ بولیا ان نکلو نہ بیکو سینہ تانے ہوئے لو ابن علی آتا ہے ارے سینہ تانے ہوئے لو ابن علی آتا ہے اور کربلا والوں سنبھل جاؤ ولی آتا ہے سارے چھپ گئے آکھیں انتظار کرو نماز زور اجے پڑھنی سورج ڈھلدا پیا یہ نماز پڑھے گا تے پھر دے تے حملہ کرا اس وقت یزیدی کہنے لگے کہ نماز آج کتنے پڑھنی جنگ دا میدان ہے ایک کہنے لگا چپ کر یہ اس پیو دا پتر ہی دی قضا ہوئی تے سورج واپس پلٹانا پڑے انہاں نماز نہیں چھڑنی ہن عادت وچ جے نیڑے لگے تے ایک یزیدی بھی نہیں لبنا جدوں عبادت وچ ہوے پھر حملہ کرنا حسین نے آسمان وال ویکھیا سورج ٹل رہا ہے اللہ نے عرض کی مولا ہن نماز پڑھ سواری تے سوارا جنگ دا میدان ہے تے نماز میں چھوڑنی ہے ہو سکتا ہے میری آخری نماز ہوئے پر وقت تے ادا کرا پتہ نہیں پھر موقع ملے نہ ملے مولا سواری تے نیتا تے جے سواری قبلے تو پھر گئی تے پھر کی ہوئی امام علی مقام نے عرض کیتی مولا نماز تیری اج پڑھن نہ دے اے شہر شام دے واسے نماز پڑھا کے سواری نو روکا اج جاواں کیڑے پاس تے خواب وچوں آواز آئی تو نہ تھی بہت اداسی جت ول تیرا مکڑا پھری سی میرا کعبہ پھر دایا سی اے حسین تو نماز نیت تے سہی جے رابعہ بصری واسطے کعبہ چڑھ کے جا سکدا ہے تو تے میرے نبی دا لال فاطمہ دا لختے جگر جدھر تیرا رخ ہوئے گا خدا دا کعبہ سامنے آئے گا حسین نے سواری تے نماز دی نیت بنی ایک بے ایمان نے تیر چھڑیا اتھے آ کے لگیا جتھے زہرا دا بابا بوسے دیندا سی میرے نبی دے بوسا گائے مصطفیٰ تے آ کے تیر لگا حسین زمین تے گر گئے اور یاد رکھنا 72 نفوس قدسیہ ذبح ہوئے کنے حسین نو زخم بھی 72 ہی لگے سے تیر اور نیزیاں خنجراں دے وار سن 72 ہی جانا قربان ہوئیاں تے حسین جدو پشتے مصطفیٰ تے بیٹھے تسبیحاں کنیاں سن بلند آواز علماء فرماندے نے جے 72 دا جڑا فگر ہے ایدی حکمت ہے وہ حکمت ہے کہ 7 تے اگے نال 2 اے اکٹھے لکھے ہوں تے 72 بندا تے جے انہاں دونوں نوں جمع کر دیتا جائے تے 9 بندا 9 بندا تے 9 ایک ایسا فگر ہے اگر انہوں 2 نال ضرب دئیے نا تے کیا بندا اونچی آواز نال تے 8 تے 1 نوں جمع کریے تے کی بندا تے 9 نوں 3 نال ضرب دئیے تے جے 2 تے 7 نوں جمع کریے تے 9 نوں 4 نال ضرب دئیے 3 تے 6 9 5 میں لگتا صرف سرگو دے بندے نوں پہاڑا آندا ایتھوں دے لوکاں نوں پہاڑا نہیں 5 نام 4 تے 5 6 نام 5 تے 4 7 نام 6 تے 3 8 نام 7 تے 2 9 نال ضرب دیے تے 8 تے 9 دا آیا 9 صفر نال جمع کرو یہ 9 بدلے کیوں نبی علیہ السلام دی ظاہری یاد کنی سی 6 تے 3 حضرت صدیق اکبر دی کنی سی 6 تے 3 حضرت فاروق اعظم دی کنی سی 6 تے 3 حضرت علی دی کنی سی 63 6 تے 3 یہ 9 کیوں سارے دی نسبت 9
اے نو ایک ایسا لفظ ہے، 2 ضرب ماری بدلیا نہیں، 3 ضرب ماری بدلیا نہیں، 4 5 6 7 8 9 10 جس ضرب ماری 9 بدلیا نہیں۔ پتہ لگیا نسبت حسین نال ہے نا، حسین نو بھی 72 ضرباں لگیاں، حسین بدلیا نہیں۔ حسین دی کیفیت نہیں بدلی۔ حسین نے عرض کی تھی مولا تیرا دتا تینوں دتا تیرے اوپر مارے، مولا حسین دی ایک جان نہیں، حسین دا ایک اصغر نہیں، کروڑا علی اصغر بھی، اور مولا تو میرے پکارتے صحیح تیرے نام سے ایک ایک کر کے قربان کر دے۔ دوستان گرامی، یہ صبر و رضا والے لوگ، یہ نواز مصطفیٰ ہے، کیونکہ نبی علیہ السلام نے دعا کی تھی اللہم آت الحسین صبر و اجرا، حسین اللہ تیری صبر بھی دے تے کیتی دا اجر بھی دے۔ اور نبی علیہ السلام نے مدینہ طیبہ جدو حسین نے چھڑیا سی نا، کتاباں پڑھ کے دیکھو کہ بڑھیاں نے حسین دا دامن پکڑ لیا، امام علی مقام دا دامن پکڑیا، اے حسین نہ جایا جے، جوانہ نے علی اکبر دے قدم پھڑ لے، بیبیاں نے دوپٹے سیدہ زینب دے قدماں وچ سٹے، اے مدینے دے رہن والیو مدینہ چھڑ کے کدھر چلے ہو؟ اے حسین لوگ تینوں مدینے ویکھن آندے سن، آپ کنوں ویکھن چلے ہیں؟ حسین نے فرمایا میں مدینہ چھڑ کے کربلا دیا ٹبیاں تے اللہ دا سجدہ کر کے خدا دے جلوے ویکھن چلے ہوں۔ آج اس سجدے دا وقت آیا، حسین نے سجدہ حق کیتا، حسین دا سر سجدے وچ ایک بے ایمان جدا نام ہے شمر، اس بے ایمان نے وار کیتا، سجدے وچ حسین دا سر قلم کیتا، نیزے دی نوک تے بلند کیتا، اتھے رقص کیتا، شراباں پیتیاں گئیاں، ایک دوجیاں نو مبارک دتی گئی، آکے زین العابدین نو دسیا ویکھ تیرا باپ مر گیا، آپ نے فرمایا چپ دنیا دے کتیو، میرا باپ مریا بھی نہیں تے ہریا بھی نہیں، آکے کیویں پیا کہنا ہے؟ آپ نے فرمایا دیکھو نا مریا تے او ہوندا ہے جیڑا زمین تے ہووے، ہریا بھی او ہوندا ہے جیڑا زمین تے ہووے، میرا باپ زندہ ہے، قرآن دی تلاوت پیا کردا ہے، میرے باپ دا سر جدا ہے، پر بے ایمانو تواڈے تو بھی بلند ہے، سر تواڈے تو بھی بلند ہے۔ اور پھر دیکھو امام علی مقام امام حسین دا سر انور، شام تو پہلے ایک شہر آیا، اودے وچ ایک عیسائی دا گرجا سی، اودی دیوار دے نال حسین دے سر والا نیزہ رکھیا گیا، تے یزیدیاں نے سوچیا کہ یہ عیسائی ہے، پہرے دار بھی عیسائی ہے، انہوں کی نسبت حسین نال کیوں نہ ادھے کو رات سر رکھ دینے تے صبح ان کو تھوڑے بہت پیسے دے دیا گے، یہ حفاظت کرے گا۔ انہاں رکھیا ابو الخنوق دا نام سی، انہوں کیا پہرا دے تے تینوں کچھ دے عوض مال دیا گے، انہیں کیا ٹھیک ہے، رات ہوئی نا تے جڑا اس گرجے دا پادری سی نا وہ اٹھیا، اس سرے حسین کو لا کے کہنے لگا پہرے داروں میں سر کدا ہے؟ اس نے کہا دسن تو منع کیتا، اس نے کہا دس دے کیڑا حرج؟ انہیں دسیا کہ اے مسلمانہ دے نبی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے نواسے دا سر ہے۔ جس وقت تو سر ویکھیا نا کہ وہ پادری کہنے لگا ابو الخلوق نے کہ اے سر رات واسطے میں دے دے، انہیں کیا کہ یزید دے کتیاں کو پوچھنا پڑے گا، شمر کو پوچھنا پڑے گا، انہیں آکھیا اگر نہ منے تے 80,000 درہم میری طرف ہوا کہ میں دیاں گا، یہ سارے کے رات واسطے میں تے صبح واپس کر لیں۔ آیا پہرے دار آ کے شمر نو کہنے لگا کہ میرا پادری یہ آکھدا کہ اگر ایک رات واسطے سرے حسین مینوں دے دیو تے 80,000 درہم دیاں گا۔ انہیں آکھیا پیسے واسطے سارا کچھ کیتا، جے پیسے اور لب گئے تے ٹھیک ہے اسی یہ قبول کرنے ہیں، پر ایک باری پوچھی تے صحیح سرے حسین وچ اس ویکھیا کی؟ جدو پادری کو آیا نا آ کے وہ پوچھیا کہ سرے حسین چو کی ویکھی؟ کہندا خدا دی قسم ہے اور نور میں انجیل وچ نہیں ویکھیا جڑا مصطفیٰ دے نواسے دے سر چ ویکھی، مینوں شرافت دیاں لہراں نظر آئیاں، صداقت دی خوشبو آئی۔ جس وقت میں سرے حسین ویکھیا
تے مینوں ان محسوس ہویا کہ خدا نے اج حکم دتا ہوگا اے نور جے برس نہیں نا تے اج سرے حسین تے برس سرے حسین نو رکھیا تھال وچ رکھ کے سرے حسین نو ار کے گلاب نال غسل دتا تے پھر کنگھی لے کے جس وقت زلفاں پھیری نا سیاہ زلفاں کنگھی پھردی سی تے ریت دے ذرے انج ڈگدے سن جویں سیاہ رات وچ تارے ڈگدے حسین دا سر ویکھ کے روندا رہیا ساری رات رو رو کے عرض کردا مولا جے حسین دا اے انجام ویکھیا کہ حق دی خاطر نبی دا نواسا قربان ہو گیا تے رو کے آکھیا سرے حسین گواہ ہو جا انہاں بے ایمانہ تیرے نانے دا کلمہ پڑھ کے تیرا سر تن تو جدا کر دیتا میں جدا ویکھ کے مصطفیٰ دا کلمہ پڑھ کے غلام پہ پڑھ دیا نبی علیہ السلام دی غلامی اختیار کر دی تو دوستان گرامی یاد رکھنا کچھ لوگ یزید دی طرفداری کرتے کہ یزید حقتے سی حسین نے بغاوت کی تھی یزید نو تے علم نہیں سی جس وقت حضرت مسلم بن عقیل شہید ہوئے یزید نو خبر نہیں سی پہنچی سی نا اعلان کر دیندا کہ شہید کیوں کیتا جے خبردار ہن حسین پہ آندا صلح صفائی نال گل کرو شہید نہیں کرنا کیوں نہیں گنجائش کیتا اور پھر ایک اور کئی میں حیران نہ غلام مصطفیٰ صاحب ساڈے مولوی بھی آتے جی یزید نو کافر نہ آکھیا کر میں کہو بے ایمان نو کافر نہ کیے تو رکھ کیے کیوں نشان ایک گل یاد رکھنا جیڑا نسے کتی دا منکر ہوے نا قرآن دی آیت دا وہ کافر جیڑا قرآن دی کسی ایک آیت دا بھی منکر ہے کافر ہن اے دسو الا المودۃ فی القربى دا منکر بنیا یا نہ بنیا علی بیت نال سے لا کے بنیا نا چلو اینو چھڑ دیو بات آکھن کے جنوں پتہ نہیں سی اے دسو اس جدوں مور ماں دے نال نکاح نو جائز قرار دیتا ہے قرآن افدا حرمت علیکم امہاتکم وبناتکم واخواتکم واماتکم وخالاتکم وبنات الاخی وبنات الاخت وامہات نسائکم اللہ نے بیویاں تواڈے تے حرام کر دتیاں تے یزید دا حلال نے ہن دسو کہ خدا دی شریعت نو چیلنج نہیں تے اور کی ہن اینو کافر نہ کیے تے کی آکھی تے جڑے نہیں مندے پھر رشتے کرن اور دوسری گل اے کہ امام حسین دا ایک بیٹا امام زین العابدین اور امام حسن دا بیٹا حضرت حسن مصنع انہاں دوواں تو نسل مصطفیٰ چلی یزید لانتی دے 14 پتر سن دو سید ایک حسن مصنع ایک زین العابدین حسن مصنع بھی بیمار سن امام زین العابدین بھی بیمار ایک بیمار ہو کے سیدہ دی ایڈی نسل آج بھی موجود ہے تے وہ 14 ہفتے کٹے سن کسی ایک دا بھی پتر وکھاؤ کتے سمجھ آئی میری گل نہ یزید کا وہ ستم رہا نہ زیاد کی رہی وہ جفا رہا تو نام حسین کا جسے زندہ رکھتی ہے کربلا آج بھی نام زندہ تے حسین دا جس وقت زین العابدین نو یزید دے دربار وچ لیا گیا بیڑیاں لگیاں نے یزید دا چھوٹا پتر یزید دے نال سی حسین دے قریب آ کے کہنے لگا حسین دس آج نکارے کدے واجرے تیرا باپ تے مٹ گیا امام زین العابدین خاموش نے اگو چکر لا کے واپس آیا مؤذن اذان شروع کی تھی اللہ اکبر دیا صداواں لگ رہی ہیں جس وقت یزید دا بیٹا امام زین العابدین نے کال آیا مؤذن نے کیا اشہد ان محمد رسول اللہ امام زین العابدین نے ہاتھ پکڑیا اور یزید نے کٹیا دس محمد تیرا باپ ہے یا میرا باپ حسین تیرا باپ ہے یا میرا باپ ہے آج بھی نام زندہ تھے حسین آج بھی نام زندہ تھے حسین دا کیونکہ حسین حق واسطے قربانی دی حسین نے حق واسطے قربانی دیتی ایسا سجدہ ادا کیتا پھر عرض کروں گا عاشق کہتا میدان کربلا میں ہوا کار ساز کو دیووں کے سائے میں بھی عبادت گزار کو اور مسجد کی ہر دیوار سے آتی ہے یہ صدا کہ دے دینا سر حسین تو پڑھتا نماز کو
دسیا کہ میرے نال میرے نانا دی دعاواں امام علی مقام دا سر نیزے دی نوک تے بلند قرآن دی تلاوت جاری ہے۔ امام حسین دا سر ویکھ کے ایک شخص جڑا انجیل دی تلاوت کر رہا ہے کولوں سر حسین گزریا، حسین دا سر گزریا تے تلاوت انجیل دی اونے ویکھیا نا جدوں سر نو تے حسین دا سر بول کے آکھدا میں قرآن واسطے سر کٹا دتا تو اجے بھی انجیل پہ پڑھنا، اجے بھی انجیل پہ پڑھنا، آ ذرا قرآن پڑھ کے ویکھ۔ اونے باہر چانکیا تے ویکھیا لوگاں نے اونوں بھی دسیا سر حسین ابن علی ہے، انہیں بھی ویکھ کے آکھیا لانتیو شرم کرو، ساڈے عیسیٰ علیہ السلام دا بیٹا کوئی دنیا تے نہیں جی ہوندا تے اسی دی تعظیم کردے اکھاں دیاں پتلیاں تے بٹھاندے، پر لعنت تہاڈے تے محمد دا کلمہ پڑھ کے انہیں بیٹے نوں شہید کر دتا، جاؤ تسی جہنم جاؤ گے۔ میں عیسیٰ دا کلمہ پڑھیا سی، اج حسین دا کردار ویکھ کے مصطفیٰ دا کلمہ پیا پڑھدا۔ حسین دا سر تے بدن تو جدا ہو کے بھی تبلیغ اسلام پیا کردا، اسلام دی اشاعت ہو گئی ہے۔ اور پھر دیکھو تسی حضرت امام زین العابدین رضی اللہ تعالی عنہ آپ کو کیا گیا زبردستی لکھ کے کہ تیرے باپ نے اسلامی حکومت نال بغاوت کی، امن و امان وچ خلل پیدا کیتا، اس واسطے قتل جائز سی۔ آپ نے فرمایا میں کیوں لکھا، تسی کی سمجھا میں کلا رہ گیا تے بیمار ہاں تے یتیم ہو گیا تے ڈر جاں گا؟ جڑا موقف میرے باپ دا سی میرا بھی موقف ہوئی، جتنا مرضی مار، جتنا مرضی مار، نے کیا میں تینوں قتل کر دیا۔ یزیدی دربار وچ اعلان ہویا، امام زین العابدین نے فرمایا کون قتل کرے گا؟ یزید دے کنا چ آواز پہنچی، آ کے کہندا تو کون؟ امام زین العابدین نے فرمایا میں پوتا علی کا ہوں اور بیٹا حسین کا، میں پوتا علی کا ہوں اور بیٹا حسین کا، سارے جہاں میں ایک ہوں میں پوتا حسین کا، اور بولا یزید کے تجھ کو بھی مار ڈالوں گا، بولا یزید کے تجھ کو بھی مار ڈالوں گا۔ عابد نے ڈانٹ کر کہا اے بے ادب خاموش رہ،